بسم اللہ الرحمن الرحیم۔ آج کا کلام میں خصوصاً اعصم صادق، ارشد رفائی اور محترم مبشر صدیق کے نام کروں گا کہ انہوں نے آپس میں جو اتفاق کے ساتھ صلح کیا ہے، صلح کی اسی حوالے سے میں ان کے نام چند الفاظ میاں محمد بخش رحمۃ اللہ علیہ کے پیش کروں گا۔ بڑی توجہ کے ساتھ آپ نے سماعت کرنے ہیں اور ہو سکے تو اس ویڈیو کو شیئر کیجیے گا اور ہمارے چینل کو سبسکرائب کیجیے گا۔ سماعت کیجیے۔ چنگی مندی سجنا کولو، چنگی مندی سجنا کولو تے سیواری ہو جاندی، یار یاران دا گلہ نہیں کر دے تے اصل پری تے جنہ دی، یار یاران دا گلہ نہیں کر دے تے اصل پری تے جنہ دی، تے ٹر جانا رنگیلے نام خدا دا رہنا، دم دم نال محمد بخشا اسی اللہ اللہ کہنا، دم دم نال محمد بخشا اسی اللہ اللہ کہنا، تے اے دنیا دن چار دہاڑے تے کیے تھوں لے جانا، اے دنیا دن چار دہاڑے تے کیے تھوں لے جانا، کر لو راضی سجنا نو یارو، کر لو راضی ماں پہ یارو، جے تو سجنت جانا، کر لو راضی ماں پہ یارو، جے تو سجنت جانا، تے ٹر گئے ٹر گئے یار محبت والے، تے نہ نہیں لے گئے ہاسے، دل نہیں لگدا یار محمد، تے دل نہیں لگدا یار محمد، تے جائیے کیڑے پاسے، دل نہیں لگدا یار محمد، تے جائیے کیڑے پاسے۔